پنجابی پیاریو، پگ تے پگ دے رنگاں بارے کجھ فکری مغالطے نیں، جنہاں بارے تہاڈے نال میں اپنے وچار سانجھے کراں گا۔ پگ صدیاں توں رنگ، نسل تے ذاتاں توں اتے اٹھ کے سارے پنجابیاں دا مان تے شان اے۔ گوریاں نے اک سازش دے تحت پنجاب دی پگ نوں سماج وچ رول دتا، جیہڑی پگ ولیاں، غوثاں، قطباں، گرواں، اوتاراں تے راٹھاں دے سر دا تاج سی، اوہنوں ہوٹلاں دے بہریاں تے افسر شاہی دے اردلیاں دے سر تے بنھا کے اتک کیتی۔ پگ دے رنگاں بارے عرض اے، پگ دا کوئی وی رنگ ہووے، جس شکل وچ بدھی ہووے، پنجابیاں لئی مان جوگ اے۔ جوگیا رنگ، جیہڑے رنگ دی پگ میں بدھی ہوئی اے، ایہنوں کجھ لوک ہندوآں نال منسوب کردے نیں، جو سراسر غلط اے۔ ایہہ پنجاب دا قومی رنگ اے۔ سکندر مقدونی نال لڑن آلے پنجابی جواناں دے سر تے ایسے رنگ دیاں پگاں سن۔ چشتیہ سلسلے دے خواجگان زیادہ تر جوگیا رنگ دی پگ یا عمامہ بنھدے نیں۔ پگ پنجابیاں لئی ہمیش توں ای انکھ تے لجپالی دا سمبل رہیا اے، جیویں کہ پگ وٹ بھرا نوں سکے بھراواں نالوں ودھ سمجھیا جاندا اے۔ اسیں سرکار توں مطالبہ کردے آں، پگ اردلیاں تے بہریاں دے سراں توں لہوائی جائے یا فیر افسر شاہی دے ہوٹلاں دے مالکاں نوں وی پوائی جائے۔ جیوے پنجاب۔